کسے بھی دے آجا پتر آجا ہو جائے دو آتا کسے بھی دے ہر ایک دس دے چادر تطہیر قرآنی کوئی نہیں حضور بالکل نبی ربائی میں پڑھنا چاہنا کسے بھی دے ہر ایک دس دے چادر تطہیر قرآنی کوئی نہیں کسے مانو رب سلطانے کوئی نہیں کسے مانو آن دے باورے دیتے رب سلطانے کوئی نہیں اس گردی قدسیاں وانگو آکے کت خود دربانی کوئی زہرا تے زینب دی سانی کوئی زہرا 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 بھی ثانیہ زہرا تے زینب دی ثانی میرا مقصد ہے جو بھائی پڑھنا